بسم اللہ الرحمن الرحیم ولکن اللہ حبب الیکم الایمان وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا وقت حضرات ذی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، اودی توفیق خاص نال اج جس مقام تے جمع ہوئے ہاں، دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، میرا اور میری جماعت دا پیغمبر دے صحابہ دے بارے اے موقف اور اے نظریہ ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ہر صحابی جنتی ہے۔ اللہ رب العزت نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے تمام صحابہ کرام دے اتے رضامندی دا اعلان بھی کر دیتا ہے، اور اللہ رب العزت انہاں تے راضی بھی ہو گیا ہے، اور اللہ تعالی نے انہاں نو جنتی بھی قرار دیتا ہے۔ آج دی گفتگو دے اندر انشاءاللہ تینہ چیزاں دا ذکر تہاڈے سامنے کیتا جائے گا۔ سب تو پہلے نمبر تے ایمان دی حقیقت دا ذکر کراں گا کہ ایمان دی حقیقت کیا ہے اور ایمان کتنا قیمتی ہے، ایمان دی قدر و منزلت کیا ہے۔ دوسرے نمبر تے اس بات دا ذکر کراں گا کہ صحابی کون ہوندا ہے، صحابی دا مقام کیا ہے، صحابی دی عظمت کیا ہے، اور صحابی آکھیا کنوں جاتا ہے۔ اور تیسرے نمبر تے ایمان صحابہ یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا ایمان، او دا ذکر کیتا جائے۔ انہاں تینہ چیزاں انشاءاللہ تہاڈے سامنے انتہائی اختصار نال ذکر کراں گا۔ ذرا محبت نال پیار نال بیٹھو، اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے۔ محترم بھائیو، ایمان صحابہ نو سمجھن واسطے پہلے ایمان نو سمجھنا پوے گا، پھر صحابی نو سمجھنا پوے گا۔ جدو یہ دو چیزاں سمجھ اندر آ گئیاں، پھر ایمان صحابہ سمجھن اندر
اور سنن اندر کافی آسانی ہو جائے۔ اس واسطے سب تو پہلا ایمان دی حقیقت تے غور کرنا ہے کہ ایمان کس چیز دا نام ہے اور ایمان کتنی قیمتی چیز ہے۔ میرے بھائیو، نماز پڑھنے والا بندہ نماز پڑھ دے، حج کرنے والا حج کر دے، عمرہ کرنے والا عمرہ کر دے، علی ھذا القیاس ہر شخص نیکی کرنے والا نیکی کر دے تے او دے دل دی تمنا، تڑپ، آرزو اور امنگ یہ ہوندی ہے کہ میں جڑی نیکی کر رہا مینو اللہ تعالی میری اس کیتی نیکی دا پورا پورا بدلہ عطا فرمائے، بلکہ پورا نہیں اللہ دگنا عطا فرمائے، دگنا نہیں بلکہ اللہ چگنا عطا فرمائے، بلکہ اللہ 70 گنا زیادہ عطا فرمائے، بلکہ مولا کریم 700 گنا زیادہ عطا فرمائے۔ اللہ تعالی ساڈیاں نیکیاں دا سانو اینا اجر عطا فرمائے جو ساڈے حساب و کتاب اندر ہی نہ ہوئے۔ ہر بندہ یہ چاہتا ہے کہ نہیں چاہتا؟ ہر بندہ چاہتا، لیکن میری اور تیری کسی بھی نیکی دا اللہ نے انہی دیر تک اجر نہیں دینا جنہی دیر تک میرے تیرے کول ایمان نہ ہویا۔ ایمان ایڈا قیمتی ہے، ہر نیکی واسطے ایمان ضروری، ہر نماز واسطے ایمان ضروری، ہر حج واسطے ایمان ضروری، ہر عمرے واسطے ایمان ضروری، ہر زکوٰۃ واسطے ایمان ضروری، علی ھذا القیاس ہر نیکی دے عمل واسطے ایمان ضروری ہے۔ ایمان ہے تے نیکی دا اجر ہے، ایمان نہیں تے نیکی دا اجر بھی نہیں۔ یہ ہے ایمان دی قیمت، اور یہ میں گل صرف اپنے کولوں نہیں کر رہا بلکہ خالق کائنات نے اپنی پاک کتاب قرآن پاک دے بیشتر مقامات تے انہاں ساریاں چیزاں کا ذکر کیتا ہے۔ آئیے ذرا توجہ کیجئے، غور کیجئے، اللہ دے قرآن دی آیات نو اپنے سینے دے اندر بٹھا کے لے جائیں۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سارے خود تے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے یور تساں دے پیر مرشد جناب دے محمد آقا دا نام دے درود محبت نال پیار نال ادب نال ذوق نال شوق نال پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن امام دی حقیقت بیان کر دے۔ فرمایا آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، خبرات تیزی وقار غور کر دے جانا دراؤ۔ حقیقت کیا ہے ایمان دی؟ ایمان آکھیا کنو جاندے، ایمان کیڑی شے دا نام ہے؟ اللہ اکبر، اللہ ذرا توجہ کر دے جانا۔ حضرات تیزی وقار ایمان اس چیز دا نام ہے کہ بندہ اللہ تے ایمان لے کر کے آئے، یعنی اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ داتا کوئی نہیں، اللہ تو علاوہ دستگیر تے غوث اعظم دے لجپال کوئی نہیں۔ پوری کائنات بنان والا اللہ،
زمین بنان والا اللہ، آسمان بنان والا اللہ، مور ناز و نخرا سکھان والا اللہ، بلبل ترانہ عطا کرن والا اللہ، کوئل سوری دی آواز دین والا اللہ، تتلی دے پراں تے پرند سجان والا اللہ، ہاتھی نو طاقتور بنان والا اللہ، شیر نو خونخاری دا بل دسن والا اللہ، سب نو جل دا پکارا عطا کرن والا اللہ، ہرن نو پھرتی عطا کرن والا اللہ، اللہ مور ناز و نخرا سکھان والا اللہ، وہ لوگوں پوری کائنات بنان والا اللہ ہے اور اللہ دی قسم کرنا ہے۔ اللہ اکبر، لا ایمان کیا ہے؟ ایمان کس چیز دا نام ہے؟ بیٹے دیندا تے رب دیندا ہے، بیٹیاں دیندا تے رب دیندا ہے۔ اللہ اکبر، ایک اللہ بڑا انج کہنا چاہیے، او رب سن دے کل فریاداں دی، اللہ پوریاں کر دا مراداں جی، اور رب سن دے کل فریاداں جی، اللہ پوریاں کر دا مراداں جی، اللہ آپے دے بے اولاداں جی، اے قدرت دا رب سبحان دیاں، باشانہ رب رحمان دیاں، او باشانہ رب رحمان دیاں، او پتھراں وچ رزق پہنچائی جاوے، آسماناں تو می پائی جاوے، آسماناں تو می پائی جاوے، او کتے چشمے ویکھ چلائی جاوے، او کتے چشمے ویکھ چلائی جاوے، اے قدرت دا رب سبحان دیاں، باشانہ رب رحمان دیاں، او باشانہ رب رحمان دیاں۔ اللہ اکبر، لا توجہ کرنا دراؤ، حضرات ذی وقار اللہ تے ایمان لے کر کے آنا، اللہ تو بعد اللہ دیاں کتاباں تے ایمان لے کر کے آنا، تورات اللہ دی کتابے، انجیل منزل من اللہ ہے، انجیل آسمانہ تو اتری ہے، زبور نازل کرنے والا رب ہے، اور قرآن پاک نازل کرنے والا بھی رب دے۔ اللہ اکبر، اس تو بعد اللہ دیاں نبیاں تے ایمان لے کر کے آنا، سیدنا حضرت آدم کو لگ کر کے میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تک سارے نبیاں نو دنان والا تے کلان والا صرف اللہ ہے۔ اللہ اکبر، اللہ دیاں نبیاں تو بعد اللہ دیاں جناب فرشتیاں تے ایمان لے کر کے آنا، جبریل بھی رب دا فرشتہ، میکائیل بھی اللہ دا فرشتہ، اسرافیل بھی اللہ دا فرشتہ، یہ سارے فرشتیاں تے ایمان لے کر کے آنا۔ فرشتیاں تو بعد حضرات ذی وقار تقدیر دے اچھا یا برا ہون تے ایمان لے کر کے آنا، جنت تے دوزخ تے ایمان لے کر کے آنا، قیامت والے دن تے ایمان لے کر کے آنا۔ حضرات ذی وقار اے ہے سبجیکٹ امام دا، اے ہے پیپر امام دا، اے ہے اصول امام دا۔ بندہ اپنے آپ نو مومن بھی کہہ لوائے، قبراں تو پتر بھی منگے، بندہ اپنے آپ نو مومن بھی کہہ لوائے، قبراں تے نراتے بھی کرتے، بندہ اپنے آپ نو مومن بھی کہہ لوائے، جانوراں دی پوجا بھی کردا پھرے، جتھے چند جھنڈیاں ویکھ لئیاں اوتھے جھک گیا، کسے دے سر تے لمبا کلا ویکھیا دے سامنے جھک گیا، کسے دا لمبا جبا ویکھیا دے سامنے جھک گیا، کوئی پرانا بن دیکھیا اوتھے جھک گیا۔ حضرات ذی وقار امامدار دا شیبہ نہیں، امامدار دا شیبہ کیجئے، ایمان سر جھکاندا، مومن سر جھکاندا بھی رب واسطے، مومن سر کٹاندا بھی رب واسطے۔
ایک ہی بندہ مومن بھی ہے تے سارے پاسے بھی پھر رہا ہے، کدی ادھر کدی ادھر، کدی در بدر۔ اے مومن دا شیوا ہو سکدا نہیں ہو سکدا۔ اللہ اکبر، لا توجہ کرنا خضرا تیزی وقار غار کر دے جانا دراؤ، اے تے ایمان دی حقیقت ہو گئی۔ اور توجہ کرنا ایمان قیمتی کڈائے خضرا تیزی وقار، اگر میرے تیرے کول ایمان موجود نہ ہو، خالق کائنات فرما دے میں دنیا دی زندگی بھی پاک کر چھڈاں گا، میں آخرت دی زندگی بھی پاک کر چھڈاں گا۔ فرمایا بمن عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاۃ طیبہ۔ فرمایا بڑا عمل کرنے والا مرد ہوے تاں بھی ٹھیک ہے، عمل کرنے والی عورت ہوے تاں بھی ٹھیک ہے، تاکہ ملے گا۔ فرمایا شرط سن لو، وهو مؤمن، عمل کرنے والے ہر بندے تے ہر بی بی ایماندار ہونا چاہیے، بندہ کی لبے گا۔ فرمایا فلنحیینہ حیاۃ طیبہ، میں زندگی پاک دے دیواں گا، میں زندگی پاکیزہ پاک کر دیواں گا، میں صاف پاک عطا کر دیواں گا۔ حضرت ذی وقار، ایمان کتنا قیمتی ہے، ایمان ہے تے جنت ہے، ایمان ہے تے جنت ہے۔ اگر ایمان نہیں تے جنت نہیں، کتنے لکھی ہے؟ اللہ فرماتے ہیں من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنہ فاولئک يدخلون الجنہ ولا یظلمون نقیرا۔ اللہ اکبر، فرمایا عمل کرنے والا مرد ہوے تاں بھی ٹھیک ہے، عمل کرنے والی عورت ہوے تاں بھی ٹھیک ہے، شرط کی ہے باہو مؤمن، عمل کرنے والا بندہ تے بی بی ایماندار ہونا چاہیے، تاکہ ملے گا۔ فرمایا فاولئک یدخلون الجنہ، میں انہاں نوں جنت عطا کر دیواں گا۔ رب دے ذی وقار پتہ لگا اپنے اپنے سینیاں دے اندر، اپنے اپنے دلاں دے اندر، اپنے اپنے ذہناں دے اندر ایمان دی شمع نوں روشن کرنا تہاڈا کم ہے، تانوں جنت دیاں حوراں دا دلہا بنانا رب کائنات دا کم ہے۔ اللہ اکبر، اللہ ایمان ہوئے گا تے جنت لبے گی۔ کی لبے گی؟ جنت لبے گی۔ وہ جنت جے دے وچ ہمیشہ جوانی، وہ جنت جے دے وچ ہمیشہ جوانی، جے دے وچ مچھلی دی پہلی مہمانی، جے دے وچ سونے تے چاندی دے برتن، نصیباں والے سبحان اللہ برتن، نصیباں والے سبحان اللہ برتن۔ وہ جنت جے دے وچ زمردی زمیناں، وہ جنت جے دے وچ زمردی زمیناں، زمیناں تے بچھیاں سبز رنگ کلینا، کلینا تے ریشم دے تکیے لگے نے، بڑی عیش و عشرت دے دریا بگے نے۔ اندازہ نہ جنت دا کدی لا سکو گے، کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ حضرات ذی وقار اللہ دا قرآن بیان کر دے۔ فرمایا ومن عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنہ ولا يظلمون نقیرا۔ اکبر، ایمان ہے تے جنت ہے، تے جے ایمان کوئی نہیں تے جنت بھی کوئی نہیں۔ کتنے لکھے
रब दे कुरान अंदर सैयदना हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम आए केदे कोल फिरऔन कोल और फिरऔन नु आके आख्या फिरऔन बंदा बन जा ते तू अल्लाह दी दावत नु कबूल कर ले जेड़ी दावत मैं लेके आया मैं तेनू रब वाल बुलाना चाहना। वो कहंदा केड़ा रब आना रब्बुकुमुल आला रब ते मैं आ मैं कोई मामूली रब नहीं मैं बड़ा बड़ा रब हाँ ते तू केड़े रब दी गल पिया करना है। हजरत मूसा पैगंबर ने फरमाया ना ना एडा सरकश न बन इतना ना फरमान न बन अल्लाह दे कहर कोलों डर जाओ। कहंदा ना ना रब मैं हाँ मैं तेरी दावत मनन वास्ते तैयार नहीं मैं तेरे पीछे लगन वास्ते तैयार नहीं। नतीजा की निकलिया अल्लाह को अकबर ना तवज्जो करना खबरा तेजी वकार वार करना डरा रात दे वक्त रब दे पैगंबर मूसा अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह ताला दे आर्डर दे मुताबिक अपने ईमानदार साथियां नु नाल करके फिरौन दा इलाका छड़ के ते निकल पैने। अल्लाह अकबर जदों रब दे पैगंबर हजरत मूसा ईमानदारां नु लेकर के निकल पैते चलदा है। अल्लाह अकबर पीछे फिरौन पता लग गया मूसा पैगंबर अपने साथियों नु लेकर के निकल चुकिया है किते जाणगे ते जा करके कुव्वत जमा करेंगे पर कुव्वत जमा करन तो बाद मैनू खत्म कर देंगे ना क्यों ना मैं मुआदना दा पीछे जावां ते जा करके पकड़ लवां। वो ताकुब कर दिया पीछे लग गया। हजरत मूसा पैगंबर अपने ईमानदार साथियों नाल लेकर के जा रहे हैं ये सारे पीछे फिरौन दियां फौजां रहियां ने ना अगे दरिया आ गया दरिया के किनारे ते रब दे पैगंबर मूसा खड़े हो गए। बनी इस्राइल कहते ने मूसा की बनया के दरिया आ गया केड़े पासे ले आया है अगे मौजा ने पीछे फौजा ने जे दरिया ते जाने ते मरने रुकने ते फौजा मार देंगियां। हजरत मूसा पैगंबर फरमाते ने घबराने की लोड़ कोई नहीं मेरा मालिक मेरे नाल ना। हजरत मूसा पैगंबर अल्लाह ने आर्डर जारी किया रब दे पैगंबर मूसा ने आसा मारिया पानी दी कंध ते फैसला बादियों मैं पूछना चाहना वा आसा ईमानदार दा है कि कोई ना ईमानदार दा साए पता लगा ईमानदार दे आसे दे अंदर जान इतनी कुव्वत रखी है ना जदों आसा बजिया पानी दी कंध ते 12 रस्ते निकल आए। रब दे पैगंबर मूसा अपने साथियों नु लेकर के निकले पिछों फिरौन आया उन्हें आख्या रस्ते ते मेरे वास्ते बनने ते मूसा ने फायदा उठा लिया है चलो आओ ना दा जनाब पीछा करने आओ। हजरत मूसा पैगंबर दी जमात दा जदों आखिरी बंदा दरिया चों पार हो गया फिरौन दी फौज दा जदों आखिरी बंदा दरिया दे विच आ गया अल्लाह ताला ने पानी नु आपस अंदर मिलन दा हुक्म दे दिता है। पानी आपस अंदर मिलिया सारियां फौजां तबाह हो गईयां ने। फिरौन दे मुंह दे विच जदों पानी पिया ना ते की कहंदा अल्लाह फरमाते ने हत्ता इज़ा अदरकहु लकरकु काला आमनतु। फिरौन कहने लगा हुण मैं ईमान लेकर के आया वा आसमान तो आवाज आई हल यौमा नज्जीका बिबदनिका लितकूना लिमन खल्फका आया। आज तक तेनू मेरा पैगंबर इमाम की दावत पेश करता रहा है और तू इमाम की दावत नू कबूल नहीं कीता। आज पानी दे को घोटा आया ईमानदार बनदा फिर नहीं गल सुनना मैं तेनू कयामत दियां कंधा तक इतनी गंदी सजा देवांगा कि कयामत दियां कंधा तक तेरे गंदे जिस्म मेरी जमीन दी मट्टी भी कबूल नहीं करेगी। अज दे दिन तक कबूल कीता अज भी म्यूजियम के अंदर फिरौन की लाश पई है कि नहीं पई। और पता लगा जेदे सीने च ईमान होवे वो जमीन दे 7 फुट थले चला जावे ओदे जिस्म दियां हिफाजत होंदियां ने। जेदे सीने च ईमान ना होवे जमीन चुक के बाहर सुट देंदी है क्योंकि ईमानदार नूं रब पसंद करदा नहीं करदा। हजरत तेजी वकार मसला तुहाडी समझ अंदर आ गया होएगा। ईमान है ते जन्नत है ईमान कोई नहीं ते जन्नत कोई नहीं। ये ते है इमाम दा तारफ। आओ तुहानू सहाबी दा तारफ करवावां ताकि गल पूरी
جڑی ہے نا وہ تواڈے ذہن اندر بیٹھ جائے، نبی پاک دے صحابہ کرام دے متعلق ساریاں گلاں تواڈے ذہن اندر بیٹھ جان، توجہ کرنا، اے امام دی گل ہے۔ ہن صحابی دی گل سننا، صحابی ہوندا کون ہے، صحابی دی عظمت کیا ہے؟ اللہ اکبر، نہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کرنا درا، میں جنہ باپا کا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سن دے جانا۔ قدرات تیزی وقار صحابی کنوں کیا جاندا ہے؟ جن نے حالت ایمان اندر میرے پیغمبر نال ملاقات کیتی ہوے، جن نے حالت ایمان اندر میرے پیغمبر دے چہرے دی زیارت کیتی ہوے، جن نے حالت ایمان اندر میرے پیغمبر نال گفتگو کیتی ہوے، وہ صحابی ہوا کردا ہے۔ اس دی عظمت کیا ہے؟ سلسلہ دی صحیحہ دی روایت ہے، نبی کا فرماتے نے توبہ لمن رآنی، توبہ لمن رآنی، فرمایا کائنات دے لوگوں جس بندے نے امام دی خالت نال میرے چہرے دی زیارت کر لئی، میں دے واسطے جنت دی بشارت پیش کرنا وا، میں دے واسطے جنت دی بشارت پیش کرنا۔ کیڑا؟ جن نے میرے پیغمبر دا چہرہ تکیا، وہ دے واسطے جنت دی بشارت تے وہ ہے کون ہے؟ وہ صحابی ہے۔ اللہ اکبر، نہیں سمجھ آئی؟ حدیث دا اگلا جملہ امام کا کرتا ہے، آقا فرماتے ہیں توبہ لمن رآنی و توبہ لمن رآ من رآنی، ورنہ جن حالت ایمان اندر میرا چہرہ تکیا او دیتے بھی جنت واجب ہے، کہ جن حالت ایمان اندر اونوں ویکھیا، جن نہیں ویکھیا او دیتے بھی جنت واجب ہے۔ اور لوگوں صحابی او ہوندا ہے جیڑا پیغمبر دے چہرے نو تکدا ہے، صحابی او ہوندا ہے جے دے چہرے ول ویکھیا رب جنت عطا کردا ہے۔ صحابی دے مکھڑے ول ویکھیا فرمایا توبہ لمن رآنی و توبہ لمن رآ من رآنی۔ اللہ اکبر، نہ میں کو نہیں سمجھ آئی، ایک اور طریقے نال سمجھاواں۔ اللہ اکبر، نہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ۔ صحابی کنوں کیا جاتا ہے؟ قدرات تیزی وقار صحابی او ہوندا جیدا دفاع کائنات دا رب کرے۔ صحابی کون ہوندا ہے؟ صحابی او ہوندا ہے جیدا دفاع کائنات دا رب کردا ہے۔ کیویں کردا ہے؟ اللہ تینوں توفیق دے وے، گھرے چلا جا تے پہلا پارا سورہ البقرہ شروع اندر یہ میرے پیغمبر دے 11 کلمہ پڑھیا امامدار بنے نا۔ اللہ تے مکے دے کافر کہن لگے کیا سی ایمان اونج لے کر کے آئیے جویں بے وقوف ایمان لے کے آئے معاذ اللہ۔ اج نبی پاک نے کوئی جملہ نہیں آکھیا، اج صحابہ نے کوئی جملہ نہیں آکھیا، اللہ نے آسمان نہ تو کی نازل فرمایا، فرمایا آتا وہ میرے پیغمبر دے صحابہ دے بارے، میرے پیغمبر دے صحابہ دے امام تے جرا کرن والیو، میرے پیغمبر دے یاراں دے ایمان نو بے وقوفی کہن والیو، میرے پیغمبر دے صحابہ نو بے وقوف کہن والیو، نہ رب کہندا پیا ماں، نہ پیغمبر نے آکھیا ہے، نہ کسے صحابی نے آکھیا ہے، نہ میں کہندا پیا ماں، نہ میرا جملہ ہے، نہ نبی پاک دا جملہ ہے، نہ کسے صحابی دا جملہ ہے۔ اس جملہ کندا ہے؟ اللہ فرماتے نے الا انہم هم السفہاء، جڑے میرے پیغمبر دے صحابہ نو بے وقوف کہندے نے حقیقت اندر او آپ ساری بے وقوف نے۔ کنے دفاع کیتا؟ رب نے کیتا۔ تے کیویں کیتا؟ الا ایک، انا دو، ہم تین، پھر ہم چار۔ وہ چار ٹھپے لائے۔ کنے ٹھپے لائے؟ کنیاں موڑا لائیاں؟ چار۔ الا ایک موڑ، انا دوسری موڑ، ہم تیسری موڑ تے ہم پھر چوتھی موڑ لا کے اللہ تعالی نے جنہاں نے میرے پیغمبر دے صحابہ نو بے وقوف آکھیا، خالق کائنات نے انہاں دی بے وقوفی تے چار ٹھپے لائے۔ کنے ٹھپے؟ بول دے نہیں۔ اے رب دے قرآن دی گل نہ تہاڈی نہ میری، قرآن دا ترجمہ تے کرنا چاہیے نا، میں ترجمہ کر رہا ہوں۔ اللہ کو ترجمہ نہ کھوے تو میں مجرم تیرا۔ اللہ کو
اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا میں اے دسدا پیا وا حضرات تیزی وقار صحابی کون ہوندا ہے صحابی او ہوندا جدا دفاع کائنات دا رب کرے اللہ اکبر اللہ توجہ نہیں سمجھ آئی ایک اور امداد نال سمجھاواں حضرات تیزی وقار صحابی کون ہوندا ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ خدا کرنا کر دے سن وہ کائنات دے لوگوں تانوں پتہ صحابی کون ہوندا جی عبداللہ بن مسعود جی آپ فرماتے نے فجعلکم وزراء نبیہ فجعلکم وزراء نبیہ فرمایا نبی پاک دے صحابہ دے نبی پاک دے وزیر نے صحابہ دے نبی پاک دے وزیر نے صدیق وزیر پیغمبر دا اللہ عمر وزیر میرے پیغمبر دا عثمان و حیدر وزیر میرے پیغمبر دے رضوان اللہ علیہم اجمعین نے سارے صحابہ وزیر کائنات دے رب دے پیغمبر دے وہ شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی نظارے تے بیتی اشارے تے بیتی نبی جی دے سونے دوبارے تے بیتی نبی دیاں فوجاں کی تاراں دے ساتھی نبی دیاں فوجاں کی تاراں دے ساتھی لیلا دے ساتھی نخاراں دے ساتھی سفر دے قدر دے تے غاراں دے ساتھی وہ زندگی دے ساتھی مزاراں دے ساتھی وہ زندگی دے ساتھی مزاراں دے ساتھی جنہاں نے نبی جی دے فرمان مننے برا کہن انہاں نو عقلا دے برا کہن انہاں نو تسی آکھیا میں تے نہیں آکھیا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرنا دراؤ میں جنہ باپاں دا ذکر پیا کرنا درا محبت نال سن دے جانا حضرات تیزی وقار صحابی کون دائے جامع ترمذی کتاب المناقب دی روایت ہے میری آقا فرماتے نے کائنات دے لوگوں میرے صحابہ انجی نے جمع آسمان دے ستارے نے اللہ اکبر جمع آسمان سجدے ستارے آپ نال ایویں زمین پھب دی صحابہ کرام نال اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ گھر چاند ہیں آقا تو ستارے ہیں صحابہ واللہ کا ہمیں جان سے پیارے ہیں صحابہ اللہ اکبر میں قربان جاواں توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا میرے پیغمبر نے فرمایا آقا فرماتے نے سنو کائنات دے لوگوں دنیا والیو جنہیں میرے صحابہ نو دکھ دیتا گویا نے مینوں دکھ دیتا جنہیں مینوں دکھ دیتا گویا نے رب دے کائنات نو دکھ دیتا جنہیں رب دے کائنات نو دکھ دیتا رب نو چھتی چوک لوے گا رب نو چھتی پتہ لوے گا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار پتہ لگا صحابی او ہے جڑا پیغمبر دے چہرے ول ویکھے رب جنت دیندے جڑا او دے چہرے ول ویکھے رب جنت دیندے صحابی او ہے جیدا دفاع رب کر دے صحابی او ہے وہ لوگوں صحابی او ہے جڑا پیغمبر دا وزیر ہے صحابی او ہے جیدا دکھ او دا نہیں ہوندا نبی دا دکھ ہوندا نبی دا دکھ نبی دا دکھ نہیں ہوندا بلکہ خالق کائنات دا دکھ ہویا کردا ہے وہ لوگوں سننا ذرا جے دے سینے تے ایمان ہے او بھی جنتی تے جڑا صحابہ دے چہرے ول ویکھے او بھی جنتی ہن اے دو چیزاں تہاڈی سمجھ اندر آ گئیاں ایمان بھی تے صحابہ بھی ہن آپاں ایمان صحابہ ذکر کرنا ہے
کہ صحابی دا ایمان کڈا قیمتی ہے، ذرا توجہ کرنا، اللہ اکبر، اللہ توجہ کرنا، حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ، میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال اپنے دل دیاں تبدیاں تے نوٹ کر کے لے جاؤ۔ اللہ اکبر، ایمان صحابہ، ایمان کی یہ ایمان بھی جنت جام دا رستہ، صحابی کی یہ صحابی بھی جنت جام دا رستہ، امام تے صحابہ ملایا کی بنے گا؟ حضرات تیزی وقار میں نہیں ملا لگا، رب امام تے صحابہ ملا لگا، کمیں ملایا؟ اللہ فرما دینے والا کن اللہ حبب الیکم الایمان، اللہ میں قربان رب ملا رہی ہے، رب ملا رہی ہے۔ حضرات تیزی وقار سننا درا، او جے دے سینے چ ایمان ہووے او جنتی ہوندا ہے، تے جے دے سینے چ ایمان رب آپ رکھ دے وے، جے دے سینے چ ایمان رب آپ سجا دے وے، جے دے سینے دے وچ ایمان رب آپ فٹ کر دے وے۔ اللہ فرماتے نے کائنات دے لوگو وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، میرے پیغمبر دے صحابہ اونے جنہ واسطے ایمان میں رب نے خود پسند کیتا ہے۔ اللہ ایمان سینے تے ڈال کے تے سینے کیویں دے بنے؟ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ، حضرات تیزی وقار خال کے کائنات فرماتے نے، اللہ فرماتے نے بَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، جدو نبی پاک دے صحابہ دے سینے دے اندر میں ایمان نو رکھ دیتا، ایمان بھی سج گیا تے سینے بھی سج گئے، ایمان بھی سونا ہو گیا، سینے بھی سونے ہو گئے، ایمان بھی خوبصورت ہو گیا، صحابہ دے سینے بھی خوبصورت ہو گئے۔ اللہ اکبر، میں قربان جاواں، حضرات تیزی وقار کون نے میرے پیغمبر دے صحابہ جنہ دے امام دی گواہی کلا رب نہیں دیندا، خود میرے پیغمبر دی زبان گواہی دیندی ہے۔ بخاری شریف اندر بات موجود ہے، میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، صحابہ کرام بیٹھے نے، نبی پاک علیہ السلام فرماتے نے میرے صحابہ بنی اسرائیل دا ایک بندہ انہیں ایک بیل خریدیا، بیل خرید کے نا تے انہیں دی مہار پھڑی، رسی پکڑی اور پیچھے پیچھے بیل نو لا رہے، آگے آگے آپ جا رہے، رستے دے اندر جاندیاں جاندیاں نو تھکاوٹ محسوس ہوئی، انہیں آکھا میں جو پیدل ٹردا پیا تو میں بیل دی کانڈ تے بہ جانا، نالے میری تھکاوٹ جڑی ہے وہ رک جائے گی۔ وہ جناب انہیں بیل نو روکیا تے بیل دی کانڈ دے اوتے سوار ہو گیا، بیل دی کانڈ تے بہ گیا، ہن بیل جا رہے ہے، ہجے تھوڑا جا سفر نہیں کیتا کہ اللہ تعالیٰ نے اس بیل نو زبان عطا کر دیتے، وہ بولن لگ پیا، وہ بول کے کہندا اللہ دے بندے، اللہ تعالیٰ نے مینو کھیتی باڑی واسطے پیدا کیتا ہے، اللہ تعالیٰ نے مینو کھیتی باڑی واسطے پیدا کیتا، تو کھیتی باڑی میرے کو کرواندا، کوئی ہور کم کرواندا گل ٹھیک سی، اے جڑی تو میرے تے سواری کر رہے ہیں تیرے واسطے جائز نہیں۔ جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اے گل کیتی تے نبی پاک دے صحابہ نے آکھیا سبحان اللہ، کی آکھیا؟ اور اچھی بولو، کی آکھیا؟ سبحان اللہ۔ نبی پاک دے صحابہ نے آکھیا سونے سبحان اللہ، جانور گلاں کر رہے ہیں، بیل بول رہے ہیں، بیل گل کر رہے ہیں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کرنا دراؤ، میرے پیغمبر فرماتے ہیں میرے صحابہ کیا تسی اس بات تے ایمان نہیں رکھ دے کہ بیل بول سکتا ہے؟ صحابہ دا کر دین معبود جی ویسے تے بیل بول نہیں سکتا، لیکن جدو تواڈی زبان وچوں نکل گیا تے اسی مان لیا کہ بول سکتا ہے، کیونکہ سانو بیل تے یقین نہیں، سانو تواڈی زبان تے یقین ہے، ساڈا ایمان ہے جو تسی زبان تو کہہ دو حق کے برحق کے۔ اللہ اکبر، میرے پیغمبر نے مجمع جندر نظر دڑائی، مجمع جندر حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ بھی موجود نہیں سن، حضرت فاروق اعظم رضی اللہ عنہ بھی موجود نہیں سن۔ میرے پیغمبر نے فرمایا، آقا فرماتے نے صحابیوں جڑی گل میں کیتی ہے نا اس گل تے کلا تسی
نہیں مان رکھ دے بلکہ اس بات تے صدیق بھی مان رکھ دے تے فاروق بھی مان رکھ دے اللہ اکبر دامے قربان جاوا زبان پیغمبر دی ایمان صدیق دا زبان نات کے وحی دی ایمان فاروق اعظم دا رضی اللہ تعالی عنہ رب دے ذی وقار توجہ کرنا درا میں کہنا وا میں محبت نال کہنا وا اس زبان وچوں نکلے حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ جنت دے نوجواناں دے سردار نے شک کوئی نہیں کیوں میرے پیغمبر دی زبان تو گل نکلی گئے اس زبان جو نکلے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ جنت دی عورتاں دی سردار ہے اللہ دی قسم شک کوئی نہیں میرے پیغمبر دی زبان چو جو نکلیا وہ ہو کے رہے گا پیغمبر نے اپنے نواسیاں نو جنت دے شہزادے آکھیا وہ شہزادے بن کے رہن گے میرے پیغمبر نے اپنی بیٹی فاطمہ نو جنت دی عورتاں دی سردار آکھیا سیدہ فاطمہ سردار بن کے رہن گیاں میرے پیغمبر نے صحابہ نو امامدار آکھیا قیامت دیاں قبضہ تک پیغمبر دے صحابہ دے ایمان اندر شک ہو سکتا نہیں ہو سکتا اللہ کو اکبر نہ توجہ کرنا درا وہ کون صحابہ پیغمبر دی زبان تے مان رکھن والے ابو داؤد شریف کتاب الفیو ہے میرے یاد صاحب پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانب درا میرے پیغمبر جا رہے رستے دے اندر ایک بندہ اونٹ وچ دا پیا بیچدا پیا اللہ کو سواری فروخت کردا پیا کا فرماتے ہیں بیچنی نو کہندا جی بیچنی ہے کنے پیسے آپ دے اندر جی نے پیسے آپ دے اندر سودا طے ہو گیا آقا فرماتے ہیں چل آ میرے نال آنا میں تینوں پیسے دینا وا نبی پاک اگے اگے پیچھے پیچھے جاری آئے نا رستے دے اندر ایک بندے نو آکھیا اینے پیسے لینے یعنی زیادہ پیسوں میں دس دیتے نا وہ کہندا ہاں ہاں میں نے پیسے آپ دے اندر بیچ دیواں گا آقا فرماتے ہیں کی کہندا پیا سودا تے تو میرے نال طے کیتا ہے گل تے تو میرے نال طے کیتی ہے تے ہن تو کی کہندا پیا وہ کہندا جی میں تے تواڈی گل طے کوئی نہیں کیتی میں تے تواڈا سودا طے کوئی نہیں کیتا آقا فرماتے ہیں نا نا میرے نال سودا طے کیتا گل تیری میری ہو چکی ہے وہ کہندا جی جے گل ہو چکی ہے تے کوئی گواہ میں کر کے آنا کوئی گواہی دے کہ واقعہ تسی میرے نال سودا طے کیتا ہے اس مجمع دے اندر ایک بندے نے اپنا ہاتھ چکیا ہے میں تینوں دسدا پیا صحابی کون ہوندا ہے ہاتھ چکن والا کوئی عام نہیں پیغمبر دا صحابی ہے حضرت خزیمہ رضی اللہ تعالی اپنا ہاتھ بلند کر دینے اور فرماتے ہیں بدوا گل سننا میں گواہی پیا دینا کہ میرے پیغمبر نے تینوں سودا طے کیتا ہے ادا کا فرماتے ہیں خزیمہ گل سننا جدو ساڈا دونوں دا سودا طے ہویا ادو تو تے موجود نہیں سے تو گواہی کس بنا تے دیندا پیا حضرت خزیمہ رضی اللہ تعالی فرماتے ہیں محبوب سنیا میں نے اس بات نال غرض کوئی نہیں مینوں تے تواڈی زبان نال کر دے اس نے اپنی زبان وچ آکھیا میں سودا کیتا ہے میرا یقین ہے آسمان درام کر کے زمین تے گر سکتا ہے زمین اندر دراڑا پہ سکدیاں نے سمندراں چگا لگ سکدیاں نے سارا کچھ ہو سکتا ہے پر میرے پیغمبر دی زبان تو جھوٹ نہیں نکل سکتا میرا ایمان ہے میرے پیغمبر دی زبان حق ہے تے سچ ہے میرے پیغمبر خوش ہو گئے آقا نے بازو تو پکڑیا تے اپنی جارہ دے اندر لے گئے آقا فرماتے ہیں میرے صحابہ اگے دا قانون جنا جدو گواہی دی ضرورت دے دیے تے بندہ ایک گواہی دے تے گواہی ایک لکھی جاتی ہے لیکن اج تو بعد خزیمہ گواہی ایک دیا کرے گا گواہیاں دو لکھیاں جان گیا اے کون ہے صحابی ہے جنہوں نبی دی زبان تے یقین اتنا ہے جنہوں پیغمبر دی زبان تے اعتبار اتنا ہے آئی سی نا عورت نبی پاک کو آکے آکھیا محبوب میں مرگی دا دورہ پہندا ہے سونے نبی دعا کر دیو آپ نے فرمایا بی بی دو گلاں نے یا تے تو شفا رب کو لے لے تے یا جنت لے لے حالانکہ مرگی دے دورے دے اندر آئی بھی دعا کران واسطے لیکن جدو نبی پاک کو گل سنی انہیں اپنا ارادہ بدل لیا
انہیں آکھیا سونیا شفا دی دعا نہ کریا جے میرے واسطے جنت دی دعا کر دیو. کیوں؟ اس واسطے کہ اس عورت نو پتا سی پیغمبر دی صحابیہ نو پتا سی جیڑا پیغمبر زبان تے جنت کہندا پیے جدو اس پیغمبر دے منہ چ جنت نکل جانی پھر جنت ضرور لگ جائے گی. اتنا ایمان پیغمبر دی زبان تے مرگی دا دورہ پھل گیا. اتنا ایمان پیغمبر دی زبان تے پرے مت میں گواہی دے دیتی. اور جنہاں نو پیغمبر دی زبان تے اتنا پکا یقین تے ایمان ہے اگر زب دی زمین تے او مومن نہیں تے پھر مومن کون ہوئے گا؟ اللہ اکبر. اللہ توجہ کرنا ذرا. میں کیڑی کیڑی داستان سناواں میں کیڑی کیڑی گل سناواں. بخاری شریف اندر روایت موجود ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تو تشریف لے جا چکے. صدیق اکبر دا دور گزر چکیا. فاروق اعظم رضی اللہ عنہ دا دور گزر چکیا. حضرت عثمان رضی اللہ عنہ دا دور گزر چکیا. کئی دور گزر جان تو بعد مسجد نبوی دے قریب جڑا حجرہ ہے جتھے میرے محبوب علیہ السلام آرام فرما رہے اس حجرے دی ایک دیوار گر گئی. ایک دیوار بخاری اندر روایت ہے. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غار کرتے جانا ذرا. دیوار گر گئی. لوگ جلدی جلدی آئے اور آ کر کے جناب اس دیوار درست کرن دا ارادہ کیتا. اللہ اکبر. تے درست کرن دے ارادے دے نال ورنہ ساریاں اینٹاں تے جرا کو دے پیچھے ہٹایا. جدوں ساریاں چیزاں پیچھے کیتیاں اللہ اکبر. اللہ تے تھلو جناب ایک پاؤں نظر آنا شروع ہو گیا. اللہ اکبر. پورا پیر نظر آندا پیا. حتیٰ کہ ادھی لت جناب گوڈے تک نظر آ رہی ہے. اللہ اکبر. لوگ گھبرا کر کے پیچھے ہٹ گئے. ہر بندے دے دماغ اندر اچانک کے ہی بات آ گئی چونکہ حجرہ نبی پاک دے تے پاؤں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے. اللہ لوگ پیچھے ہٹ گیا دب دے نال. اللہ اکبر. لائق تابی نو بلایا گیا. ذرا سان نشاندہی کر کے دسو نا رائے پیر نبی پاک علیہ الصلوۃ والسلام دائے. تابی نیا کر کے دسیا لوگوں قدم نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نہیں اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نہیں بلکہ پیر سیدنا حضرت عمر فاروق رضی اللہ عنہ ہے. اور فیصلہ باتیا میں پوچھنا چاہنا اللہ اکبر. لوگاں ویکھیے پیر اندر کوئی فرق نہیں آیا. انج لگدا ہے جویں اج دفن کیتا گیا ہے. صحیح سلامت تے تر و تازہ پاؤں ہے. گھنٹے گزر گئے اور لوگوں کئی ہفتے گزر گئے اور لوگوں کئی مہینے گزر گئے کئی سال گزر گئے کئی صدیاں گزر گئیاں. اینیاں صدیاں گزر جان تو بعد وہ جنہ دے جسم نہیں بدلے میں کیویں مننا انہاں دے ایمان بدل گئے. جنہ دے جسماں دی حفاظتاں کائنات دا رب کردا پیا ہے میں کیویں مننا انہاں دے سینے تے ایمان لک گیا. میرا تے عقیدہ جتنی دیر تک وہ زمین دے اٹھتے رہنے پیغمبر دے ایمان دی حفاظت کرتے رہنے جدو دنیا تو چلے گئے میں تے رب دی زمین نے انہاں دی حفاظت کی ہے. اللہ اکبر. جدو زمین دے اٹھتے ادو بھی مومن جدو زمین دے نیچے ادو بھی مومن جدو زمین دے اٹھتے ادو بھی رب پیار کرتا ہے جدو زمین دے نیچے جاتے ادو بھی رب پیار کرتا ہے. پیاریاں دا جسم بچیا کرتا ہے محبوبہ دے جسم دی حفاظت ہوا کرتی ہے امامداراں دے جسم دی حفاظت ہوا کرتی ہے. اللہ اکبر. نہیں سمجھ آئی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ میدان احد اندر میرے پیغمبر دے صحابی سیدنا حضرت عبداللہ رضی اللہ عنہ شہید ہو گئے. کج کر کے لاشا سامنے آیا نا حضرت جابر دیاں اکھاں دل گئیاں نے چونکہ شہداء زیادہ سن. میرے پیغمبر نے ایک قبر اندر دو شہیداں دفن کیتا. حضرت جابر فرماتے ہیں 6-7 ماہ گزر جان تو بعد روایت دے بھی بخاری دی 6-7 ماہ گزر جان تو بعد میرا ارادہ بنیا میں اپنے بابا جی نو کڈ لواں اپنے ابا جی نو کڈ کے الگ قبر اندر دفن کر لواں. فرماتے نے میں اس گھر نال قبر نو کھولیا پر قبر دے وچوں اپنے ابا جی نو باہر کڈیا. فرماتے نے کفن تے دور دی گل ہے کپڑے تے دور دی گل ہے جسم تے دور دی گل ہے بال تے دور دی گل ہے میرے بابے دیاں رگاں چوں نکل والا خجل
ہجے خون بھی تازہ پیا ہے، ہجے خون اندر بھی کو فرق نہیں آیا۔ اور کائنات دے لوگوں جنہ دیا رگاں چوں نکل والا خون نہیں بدلیا، ایمان کیویں بدل گئے؟ جنہ دے جسماں چوں نکل والا خون نہیں بدلیا، انہاں دے ایمان کیویں بدل گئے؟ رب دے کعبہ دی قسم اٹھا کر کے کہنا، میرے پیغمبر دے صحابہ ایمان صحابہ زندہ باد۔ اللہ اکبر، نہ توجہ کرنا، اے تے رب دا قرآن نے اعلان کر دیا، فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ۔ اللہ اکبر، نہ توجہ کرنا، خبرات تیزی وقار غور کرنا۔ ایک میرے پیغمبر دے یار دی داستان سناواں تے گل مکاواں۔ امام دیکھنا، امام دیکھنا، ایمان کے سیدھا نام ہے، اور پیغمبر دے صحابہ نے امام دی قدر کیویں کر کے دکھائی ہے، روایت بھی بخاری شریف اندر موجود ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، غزوہ تبوک دا موقع، میرے پیغمبر نے اعلان فرمایا صحابہ نکلو جہاد واسطے۔ نبی پاک دے صحابہ نکلے، حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ فرماتے نے اگے نالوں ایت کی ایس جنگ اندر میرے کول مال بھی زیادہ سی تے میں لڑائی تو پہلے ہی بڑا تیز ترین گھوڑا خرید لیا کہ میں میدان تبوک اندر لازمن جانا ہے۔ نبی پاک نے اعلان کر دیتا، صحابہ ٹر گئے۔ میں آخیا میرے کول تیز ترین گھوڑا ہے، چلو آج نہیں میں کل چلا جا۔ جدو کل دا دن میں یار چلو کوئی گل نہیں پرسوں چلا جا، پرسوں دا دن میں چلو یار چوتھ چلا جا۔ فرماتے نے بس انج سستی کردیاں میں تبوک اندر نہ جا سکیا۔ صحابہ چلے گئے، اللہ رب العزت نے فتح عطا کی تھی، واپس آئے۔ میرے پیغمبر دی عادت مبارکہ، نبی پاک جدوں بھی سفر تو واپس آیا کر دے پہلے مسجد نبوی اندر آیا کر دے۔ اللہ دعا کرو اللہ مسجد نبوی دی بار بار زیارت نصیب فرمائے۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر مسجد نبوی دی اندر آئے۔ اللہ اکبر، اللہ پتہ لگا وہ مسجد نبوی نہ میرے پیغمبر دا بھی پیار ہے تے ساڈا بھی پیار ہے۔ مولا کریم حاجی صاحب فرما رہے سن کہ میں خانہ کعبہ دا نا غلاف لے کے آیا، کافی کو لمبا سارا مینوں دکھایا انہوں نے، کہندے بعد اندر ساتھیاں نوں وکھانا، میں انشاءاللہ ساتھی ویکھن گے، اے تے ویکھنا ہی ویکھنا ہے۔ میں دعا کرنا اللہ تانوں اوتھے جا کے خانہ کعبہ ویکھن دی توفیق عطا فرمائے۔ اللہ اوتھے جا کے خانہ کعبہ دا غلاف ہاتھ اندر پکڑن دی اللہ توفیق عطا فرمائے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، خبرات تیزی وقار، میرے پیغمبر دی پاک مسجد نبی مولا کریم میں دعا کردا پیا وا، جتنے بھی بندے کر کے بیٹھے نے میں گناہگار سمیت سنسار مکہ بھی دکھا مدینہ بھی دکھا۔ اللہ اکبر، باتیں بھی مدینے کی، راتیں بھی مدینے کی، جینے میں وہ جینا ہے کیا بات ہے جینے کی، جینے میں وہ جینا ہے کیا بات ہے جینے کی۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، حضرات گل ختم کراؤ۔ میرے پیغمبر مسجد نبوی اندر تشریف لے کر کیا نماز پڑھی، چند ایک صحابہ کرام جڑے نہ جا سکے میرے پیغمبر دے سامنے آ کر کے بیٹھ گئے۔ ہر صحابی اپنا اپنا عذر پیش کرتا پیا، محبوب میں اس وجہ تو نہیں جا سکیا، سونیا میں اس وجہ تو نہیں جا سکیا۔ حضرت کعب بن مالک فرماتے ہیں میں دل اندر سن لیا یار یہ بھی عذر دس دیتا ہے تے میں کوئی عذر بنا لواں، میں اپنے کوڑے کو گل بنا کر کے نبی پاک دے سامنے کر دینا۔ حضرت کعب فرماتے ہیں میں گل کرن اندر بڑا ماہر ہاں، میں گفتگو کرن اندر بڑا ماہر سا، اس واسطے میں سوچیا میں کچھ جھوٹا عذر بنا کے گواہی بنا کے نبی پاک دے سامنے پیش کر دیواں گا۔ لوگ ملتے جا رہے ہیں، آہستہ آہستہ میں نبی پاک دے قریب ہوتا جا رہی ہوں، جدوں نبی پاک دے دل کو نیڑے آ گیا اللہ دے پیغمبر نے مصافحہ کیتا ہے، نبی پاک دا سونا ریشم ورگا ہاتھ میرے ہاتھ اندر آیا، میں دل اندر سوچیا کعبے دے سونے پیغمبر دے سامنے جھوٹ
جھوٹ کیویں بولے گا؟ تے پیارے پیغمبر دے سامنے جھوٹ کیویں کرے گا؟ میں فوراً اپنا ارادہ بدلیا، میں کہا محبوب سونے سچی گل لے، میرے کول کوئی نظر کوئی نہیں، میرے کول کوئی تمہیں دسن واسطے بات کوئی نہیں، صحیح گل ہے کہ میں سستی کر گیا، بس سستی کی وجہ سمجھ نہیں جا سکیا۔ میرے پیغمبر نے تھوڑا جا تبسم فرمایا، آقا فرماتے ہیں کعب گل سننا، اسی بھی اللہ دے حکم دا انتظار کرنے تے تو بھی اللہ دے حکم دا انتظار کر۔ اینی گل کہہ کے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم میں نبی پاک کو اٹھ گیا، اللہ مسجد نبی جو باہر نکلیا تے میرے تک پیغام آ گیا ہے، اللہ دے محبوب پیغمبر نے بیان لگا دیتا ہے آج تو بعد کعب نال کوئی گفتگو نہیں کر سکتا، کوئی بندہ کعب نال گل نہ کرے، کوئی بندہ کعب نال نہ بولے۔ اللہ اکبر، نام قربان جاواں، حضرت کعب فرماتے ہیں دو اور بندے بھی نال سن، اللہ اکبر، لیکن ضعیف عمر سن، وہ اپنے گھر اندر بیٹھے رہندے، انہاں دا گزارا چل جاندا، میں چونکہ نوجوان سا، میں گھر اندر اتنی دیر بیٹھ نہیں سکتا، کرے جاندا کروں تا کر کے بار بازار اندر چلا جاندا، بازار اندر کدی اینوں سلام آکھاں کدی اونوں سلام آکھاں، وہی میرے سلام دا جواب نہ دے، مسجد نبی دے اندر میں وقت نہ لاواں، حتیٰ کہ پہلی صف اندر آ کر کے بیٹھ جاواں، نبی پاک دی عادت مبارکہ آپ نماز تو فارغ ہو کر کے سجے پاسے مڑیا کر دے، میں سجے پاسے جا کر کے بیٹھ جاندا، ہو سکتا نبی پاک نماز تو فارغ ہو سجے مڑن تے میرے تے نظر پوے تے کوئی محبوب رحم تے ترس آ جائے، اج کر کے میں مڑیا کردا، میں دیکھدا رہندا نبی پاک ول، جدوں نبی پاک میرے چہرے تے نظر پاندے تے نال ہی نظراں پھیر لیندے، اللہ دے پیغمبر اپنا چہرہ دوسرے پاسے کر لیندے، مسجد نبی دے اندر مینوں کوئی نہیں بلاندا، اوتے مدینے دے اندر مینوں کوئی نہیں بلاندا، فرماتے ہیں کردیاں 40 دن گزر گئے، 40 دن گزر گئے، 4 دنوں تو بعد میرے گھر کا دروازہ کھٹ گیا، میں کیا ممبل باب کون دروازہ کھٹکھٹان والا، انہیں آخیا اللہ کے پیغمبر دا بھیجا ہوا بندہ تھا، میں لپک کر کے دوڑ کر کے دروازے سے گیا، میرے واسطے کوئی یاد لایا ہوئے گا، فرماتے ہیں میں دروازہ کھولیا آن والا کہندا کعب اللہ کے پیغمبر دا پیغام ہے، اگے پورے مدینہ چ کوئی تیرے نال بول نہیں سی سکتا، ہن تیری بیوی بھی تیرے نال بول نہیں سکتی، فرماتے ہیں میری ٹانگ نکل گئیاں، اللہ اکبر، میری بیوی نے اپنا سامان چک لیا، کتنی فرما بردار ہے میرے پیغمبر دی صحابیہ، اے نہیں آخیا انج کیویں ہو سکتا ہے میں اپنے خامد دا گھر چھڈا تے کیوں چھڈا، انہیں جلدی جلدی اپنا سامان چک لیا کہ پیغمبر دے حکم اندر گناہ فرمانی نہ ہو جائے، میں پوچھیا آن والیا کیا میں اپنی بیوی نو طلاق دینی ہے یا ویسے ہی بولنا چھڈنا ہے، وہ کہندا طلاق دا لفظ نبی پاک نے نہیں بولیا، آقا نے تینا فرمایا ہے وہ اپنی بیوی نال بول نہیں سکتا، اللہ اکبر، میری بیوی نے اپنا سامان چکیا، میرے دیکھدیاں دیکھدے گھروں باہر نکلتی پئی ہے، میں اپنی بیوی نو سلام آکھیا، پہلے میری بیوی بولتی سی، نبی پاک دا حکم جان تو بعد بیوی نے سلام دا جواب تک نہیں دیتا، اللہ کتے پیغمبر دے اندر کوئی کمی کوتاہی نہ ہو جائے، فرماتے ہیں میں روندا روندا گھروں باہر نکلیا، اللہ دا قرآن کہندا ہے حتی اذا ساقط علیہم الارض، حضرت کعب فرماتے ہیں میں لگدا سی جنہیں زمین میرے واسطے تنگ ہو چکی ہے، اللہ اکبر، میں باہر نکلیا تے ایک بندہ میں ملیا، ناز دی ریاست دا بندہ، انہیں میرے خط دیتا، خط اندر لکھیا ہے اے کعب سانو پتہ لگا ہے مسلماناں دے پیغمبر نے تو بائیکاٹ کر لیا تے بولتے کوئی نہیں، تیرے ورگا سردار بندہ سانو چاہیدا ہے، آ چھڈ سارا کچھ چھڈ کر کے ساڈے کولا جا سرداریاں بھی لبنیاں تے سارا کچھ لبے گا، حضرت کعب کہتے ہیں میں کر کے اپنا چہرہ آسمان ول اٹھایا، میں آکھیا اللہ میں سرداریاں پیغمبر دی غلامی تو قربان کر دیاں گا، بس خط نوں چکیا ہے اور ٹکڑے ٹکڑے کر کے سٹ دیتا ہے، اللہ اکبر، فرماتے ہیں ہن تے انج لگدا جویں مدینے دیاں کنڈاں بھی تے گالیاں نے، مدینے
مہینے دے 24 بیگانے نے 50 دن گزر گئے 50 دن گزر گئے نماز فجر پڑھن تو بعد نہ میں اپنے مقام دی چھت تے چڑھ کے بیٹھا ہوا میں سوچدا پیا وا اللہ سونیا گل تے کو کردا نہیں تے موت منگنی نہیں اللہ میں جاواں تے کہڑے پاسے جاواں اینی دیر میں ایک بندے دی آواز سنائی دتی یا کعب کعب کتھے نے میں دعا بات دتی ہاں انا دا میں موجودہ کی گل ہے وہ کہندا جلدی نبی پاک دا پیغام آیا ہے میں جلدی اپنے مقام کو نیچے اتریا دروازے جو باہر گیا میں آخیا ہاں دس کی گل ہے کہندا کعب تینوں مبارک کو بھی اللہ نے آسمان نہ تو تیرے بارے قرآن نازل کر دیتا ہے پیغمبر نے تینوں بلا دیا ہے عربیاں دا قانون ہے جدوں بھی کوئی بندہ خوشخبری کر کے دیتا ہے نا اس خوشخبری دے بدلے نوں کوئی نہ کوئی تحفہ ضرور دیتا جاتا ہے حضرت کعب فرماتے ہیں میں اپنے گھر اندر دیکھیا کوئی تحفہ نظر نہ آیا میں اپنی قمیص اتار کر کو دے ہفتہ تے رکھ دی میں یار میرے کول کوئی چیز نہیں تمہیں دین واسطے قمیص موجود ہے قمیص لے جا نہ تے گواندی دے کول نہ اداری قمیص منگی ہے اور اپنے بدن دے پہن کر کے مسجد نبی پاک دے کول گیا مسجد نبی کے اندر میرے پیغمبر تشریف فرما صحابہ دی تشریف فرما اگے میں جاندا سا پیغمبر مکھڑا موڑ نہیں دے سارا میں گیا تے پیغمبر اٹھ کے کھڑے ہو گئے میرے پیغمبر نے انج کر کے اپنا محبت کا کلاوا کھول دیا آقا فرماتے نے کعبہ میرے سینے نہ لا کر کے لگ جا حضرت کعب فرماتے نے اللہ دے پیغمبر دے سینے دن جا کر کے لگ گیا اتکیاں بج گئیاں تے زبر دے بندن ٹوٹ گیا تے میں روح لگ پیا میں آخیا محبوب جی تسی نے معاف کر دیتا ہے محبوب جی تسی نے معاف کر دیتا ہے تے نبی پاک مسکرا کے فرماتے ہیں کعب تینوں اللہ نے بھی معاف کر دیتا میں بھی تینوں معاف کر دیتا پر خالق کائنات نے تیری عظمت کے اندر تیرے بارے اور دو بندیاں دے بارے قرآن نازل کر دیتا ہے میرے پیغمبر کی زبان دیا تائیاں موتی بن کے آقا فرماتے ہیں وَعَلَى الثَّلَاثَةِ الَّذِينَ خُلِّفُوا حَتَّى إِذَا ضَاقَتْ عَلَيْهِمُ الْأَرْضُ بِمَا رَحُبَتْ وہ کائنات دے لوگوں ستاریاں ٹھکرا دین والے اگر امامدار نے تے کون امامدار ہے پیغمبر دی جدائی اندر رون والے امامدار نے تے کون امامدار ہے پیغمبر دے حکم دی خاطر اپنا گھر دے کر دین والے امامدار نے تے کون امامدار ہے میں قسم پیدا کرنے والے پروردگار دی اللہ دی قسم اٹھا کر کے کہنا میرے پیغمبر دے صحابہ امامدار صحابہ پیغمبر دے صحابہ جہاں صحابہ پیغمبر دے صحابہ وفادار صحابہ میرا تن من تن قربان صحابہ دی عظمت دو وہ لوگوں میری زندگی قربان صحابہ دی عظمت دو اللہ اکبر دامیں قربان جانا خالق کے کائنات دا قرآن بڑی آسن انداز نال میرے پیغمبر دے صحابہ دی عظمت دے شان بیان کر دے اللہ اکبر فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَصَابَكُمْ فَتْحًا قَرِيبًا نے فرمایا محمد الرسول اللہ محمد الرسول اللہ زندگی مک جیسے کعبہ دی عظمت بیان کر دیا رقم دا خون نکل جیسے کعبہ دی عظمت بیان کر دیا رب دی عبادت میں جا کر گیا کہ اللہ جان دیتی ہے تے سید عائشہ دی عظمت دی خاطر دے کر کے آیا اللہ جان دیتی ہے تے عثمان دی عظمت کو جان دے کر کے آیا فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی
وجوہہم سیماکم فی وجوہہم جنہ دے چہریاں تے نور ٹپکے جو امامدار نہیں تے پھر امامدار کون ہے تیرے سجدے چ ڈگے رہن وہ امامدار نہیں تے پھر امامدار کون ہے تیرے رکوع اندر پہ رہن وہ امامدار نہیں تے پھر کون امامدار ہے یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ دیاں رحمتاں دین والے امامدار نہیں تے کون امامدار ہے رب دیاں رحمتاں تلاش کرن والے امامدار نہیں تے کون امامدار ہے ذالک مثلکم فی التوراۃ و مثلہم فی الانجیل وہ جناب دے امام دا تذکرہ تورات اندر موجود ہے جو امامدار نہیں تے پھر کون امامدار ہے جناب دے امام دا تذکرہ انجیل اندر موجود ہے جو امامدار نہیں تے پھر کون امامدار ہے رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا جنی دیر تک جسم اندر جان ہے جنی دیر تک زبان اندر بولن دی قوت موجود ہے مسجد کے محراب منبر کے اندر علم کہہ رہا جنی دیر تک زندہ رہاں گے پیغمبر کے صحابہ دی عظمت بیان کرتے رہاں گے انشاءاللہ اللہ اکبر فرمایا اے کون نے ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل اوے صحابہ آئے نہیں سن چرچا پہلے ہوندا پیا سی تورات کدو آئی پہلے آئی کہ نہیں آئی انجیل پہلے آئی کہ نہیں آئی وہ جنہ دی آن تو پہلا انہاں دے امام دا تذکرہ ہے یار وہ امامدار نہیں تے پھر کون امامدار ہے وآخر دعوانا الحمدللہ رب العالمین